جڑا بندہ ایک روزہ رکھدا ہے اپنے اللہ نو راضی کرن واسطے اللہ اینو 70 سال دی مسافت جنہ جہنم کولو دور کر دینے. حدیث نمبر 3 جڑا ایک روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے اللہ اس بندے نو ایک خندق کڈی کی ہوئے فرمایا کما بین السماء والارض جنہ زمین آسمان دا خلائے ایڈی وڈی خندق ہے اللہ اس بندے نو خندق جنہ جہنم کولو دور کر دیندے نے. تے فرضی روزے دی واری آئی اللہ فرماندے نے میرے فرشتے او تے نفلی روزہ سی او دا اجر تے تسی لکھ لیا ہے پر فرضی روزے دا اجر تسی نہیں لکھ سکدے. تھوڑیاں کلماں ٹوٹ جان گیاں سیائیاں مک جان گیاں لیکن فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے. یہ فرضی روزہ رکھن والا قیامت نو آئے گا الصوم لی وانا اجزی بہ میں اس بندے نو دے روزے دا اجر میں رب خود ہی عطا کراں گا. اس واسطے میرے بھائیو اللہ دے سامنے راتاں آ گئیاں نے رب نو منان دیاں ایک تے زندگی ضائع نہ کر بھئی پتا ہے ہی کہ جدو ٹر جانا ہے پھر واپس آنا علیکم السلام الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب. ماشاءاللہ خاموشی اختیار کریں خاموشی اختیار کریں. باہر جڑے ساتھی نے بچے نے اندر آن کے بیٹھ جان خاموشی اختیار کیجئے. یہ باہر جڑے گلاں کرتے ہیں مہربانی کرو یا باہر چلے جاؤ یا اندر آ جاؤ. نیکی ایک سویر ہے اور گناہ ایک اندھیر ہے. نیکی نور ہے اور گناہ سیاہی ہے. نیکی کرن دی وجہ تو بندے دے چہرے تے روحانیت ہوندی ہے نورانیت ہوندی ہے. گناہ کرن دی وجہ تو بندے دے چہرے تے کالک اور سیاہی ہوندی. توجہ میرے وال بھائی نیکی انسان دے رزق دے اندر اور عمر دے اندر فراوانی دا سبب بندی. گناہ جیڑا ہے انسان دی عمر نو بھی کم کردا ہے اور رزق دے دروازے بھی بند کردا ہے. نیکی انسان دی زندگی چ سکون دا سبب اور ذریعہ بندی. گناہ جیڑا ہے انسان دی زندگی دے سکون نو ختم کر دینا. اور گناہ دا سب تو زیادہ جیڑا اثر ہے وہ انسان دے دل تے ہوندا ہے. حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ دا ایک شعر ہے وَرَعِيتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَّاتُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا. گناہ کرن دی وجہ تو دل مردہ ہو جاتا. نبی علیہ السلام نے فرمایا نا کہ انسان گناہ کردا ہے ایک سیاہ رنگ دا نقطہ انسان دے دل تے پہ جاندا ہے. اگر انسان استغفار کرے توبہ کرے تو نقطہ جڑا ہے وہ صاف ہو جاندا ہے. اگر انسان گناہ در گناہ کردا جاندا ہے پھر وہ نقطہ پھیلدا جاندا ہے دل سیاہ ہو جاندا ہے دل کالا ہو جاندا ہے دل مردہ ہو جاندا ہے. اور دل مردہ ہے تے پوری زندگی مردہ ہے.
ہن مردہ دل دی کی علامت؟ تو ہاں کہنا ہے ایدی کی نشانی؟ انسان نو گناہ چنگا لگدا ہے، نیکی چنگی نہیں لگدی۔ گناہ کرن چ نو سکون ملے گا جدو دل مردہ ہو جائے، نیکی کرن تے دل نہیں کرے گا۔ جھوٹ چنگا لگدا ہے، سچ چنگا نہیں لگدا، شرک چنگا لگدا ہے، توحید چنگی نہیں لگدی، بدعت چنگی لگدی ہے، سنت چنگی نہیں لگدی، موسیقی چنگی لگدی ہے، قرآن دی آواز اور تلاوت چنگی نہیں لگدی۔ دل مردہ چوں ہو گئے، اور گناہ لوکاں دیاں نظراں چ بندے نو خار کر دین۔ نبی علیہ السلام نے فرمایا سی الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ الا خبردار، تھوڑے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا ہے، ٹکڑا ہے، اگر وہ ٹھیک ہے تو پورا جسم ہی ٹھیک ہے، اگر وہ ٹکڑا فاسد ہے پورا جسم فاسد ہے۔ آپ نے فرمایا ٹکڑا ہے کہ یہ الا وحی القلب، وہ تھوڑا دل ہے۔ اور نبی علیہ السلام پوری زندگی ایک دعا کر دے رہے، اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ اے اللہ میرے دل نو تقوی والا بنا دے، اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ ہن نبی دے دل نالو پاک دل کائنات چ کسے دا ہے؟ بولیے، نبی دے دل نالو تقوی والا دل کائنات چ کسے دا ہے؟ نہیں۔ اتنا پاک نبی ہو کے جدی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک ادا، ایک ایک سیکنڈ پا کے او دے باوجود وہ نبی دعا کر رہے ہیں۔ سانو یہ دعا ہوندی نہیں ہوتی۔ ایک دعا اور ہے، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور۔ آمین آمین۔ آقا فرماندے نے اللہ میری دل نو نفاق تو پاک کر دے، اللہ میری زبان نو جھوٹ تو، عمل نو ریاکاری تو، اکھ نو خیانت تو پاک کر دے۔ تو جاننا ہے جڑیاں خیانت کرنے والیاں آنکھاں نے۔ میرے بھائی یہ دعاواں کنے یاد کرنیاں نے؟ ایسا یاد کرنا۔ تو گناہ جڑا ہے یہ دے تو بچ کے زندگی گزار کے چلے جاؤ۔ نیکیاں دا سیزن آ رہا ہے، نیکیاں کرو۔ نیکیاں دا سیزن آ رہا ہے نا، رمضان المبارک۔ بے شک بے شک۔ اس نیکیاں دے سیزن چ جنہ ہو سکے رب دا قرآن پڑھو، گناہاں تو تائب ہو جاؤ۔ اس مہینے چو ہی کامیاب ہے جنہیں اپنے آپ نو گناہاں تو پاک کر لے، وہ بندہ کامیاب ہے۔ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ اور ایک جگہ تے اللہ نے کنیاں قسماں کھا دیاں، فرمایا والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سواہا فألہمہا فجورہا وتقواہا قد افلح من زکاہا۔ آئیے قرآن کہہ رہے اللہ دے نے سونیا منو سورج دی روشنی دی قسم، منو چند دی روشنی دی قسم، میرے محبوب جی آسمان دیاں بلندیاں دی قسم، بچھی ہوئی زمین دی قسم، پھر فرمایا منو دن دی روشنی دی قسم،
رات دے اندھیرے دی قسم و نفس و ما سواہا منو برابر کیتے ہوئے نفس دی قسم فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا اللہ دے نے انسانا میں تیرے اندر دو مادے پیدا کیتے نے دو قوتاں پیدا کیتیاں نے ایک قوت اچھائی دی ہے ایک قوت جڑی ہے برائی دی ہے ایک قوت نیکی دی ہے ایک طاقت بدی دی ہے میں دو طاقتاں پیدا کیتیاں نے تیرے اندر ایک فجور دی ہے ایک تقوی دی طاقت ہے اگے اللہ فرماندے نے انیاں قسمہ چکن تو بعد اللہ کہندے نے قد افلح من زکاہا تحقیق و بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں چ دب لیا ہے حکیم لقمان جڑے نے اے اللہ دے نبی نہیں عام بندے نے لیکن رب نو حکیم لقمان نہ پیارے اللہ پاک نے حکیم لقمان دیاں گلاں نو اپنا قرآن بنا کے او دا نا سورہ لقمان رکھ کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتی جتھے بیٹے نو آندے نے پترا لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم پترا اللہ دی ذات نہ شرک نہ کری بہت بڑا ظلم ہے بہت بڑا گناہ ہے اور میرے پترا نماز پڑھی زکات دیں میرے بیٹیا زمین دے اتے آکڑ کے نہیں چلنا اللہ اکبر ایویں نہیں بولنا اچھی اچھی آواز دے اندر جیویں گدے بول دینے یہ ساریاں گلاں دسن تو بعد انہاں دے اندر ایک گل ایوی کیتی اور میرے پترا گناہ کر ضرور کر پر گناہ انہاں کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سیل ہے تسی بھی گناہ کرو پر انہاں کو کریا جے جہنم دی اگ نو سہن دی سخت ہے پھر گناہ کرو تے جے جون جولائی دا مہینہ ہوئے سورج 9,26,00,000 میل دور ہے او دی دھوپ برداشت کر سکنے تے جہنم دی اگ کیویں برداشت کرے تے جے جہنم دی اگ برداشت کرن دی ہمت نہیں پھر گناہ کرنے کیوں بولیے دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اس جگہ تے کریں جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے وہ جگہ لے آؤ جتھے رب ویندا رہے ساڈا ویکھنا محدود ہے او دا ویکھنا لا محدود ہے بے شک ساڈا سننا محدود ہے او دا سننا بولو بھی لا محدود او ذات دے اعتبار نہ عرش تے وے سنن تے ویکھن دے اعتبار نہ شاڈی شاہ رگ تو بھی نیڑے وے کون بولو اللہ تے کلا بے شک کدی انہوں آواز مار کے ویکھتے سہی تین بندے نے تین حدیثاں بیان کرن لگا ایک بندہ ہوئی جدے کو گناہ ہو گئے انہیں گناہ کیتے شمار ہی کوئی نہیں لیکن ایک دن بھلیا چلیا آ گیا مسیح تے آن کے گناہاں نو یاد کر کے رون لگ پیا آقا فرماندے نے علیحدگی چ بیٹھا گناہاں نو یاد کر کے رویا یہ اکھاں دے وچوں آنسو نکلے نے یہ دے رخساراں نو ٹچ ہو کے زمین تے ڈگ پے نے اتو آواز آوندی ہے میرے کولوں ڈر کے گناہاں نو یاد کر کے رون والے آ میں تیرے تے اج تو بعد جہنم دی اگ نو حرام کر چھڑیا ہے دوسرا بندہ کون ہے گناہ سامنے رکھے نے آندہ اللہ میرے نالوں ود کے گناہگار کوئی نہیں تیرے نالوں ود کے بخشن ہار کوئی نہیں
گناہ ہو گئے لیکن انہاں کو قطرہ کڈیا اکھ دے وچوں جنہاں کو مکھی دا سر ویکھیا جی مکھی دا سر آقا فرماؤندے نے انہاں کو رب کولوں ڈر کے قطرہ کڈیا سو جنہاں کو مکھی دا سر اتوں آواز آوندی ہے جیڑی جہنم دی اگ سمندراں دریاواں ندی نالیاں دے پانی پا دے او دا ایک انگیارا نہ بجے اے جیڑا میرے کولوں ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈے آئی میں انہیں کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا وا بول دے تیسرا بندہ کیڑا جنوں رون آوندا ہی نہیں بول دے دل بڑا سخت ہو گیا ہن رون نہیں آوندا بڑی کوشش کی تھی اتو آواز آئی چل رون والا منہ ہی بنا لے پھر کی ہوئے گا الا من تاب وآمن وعمل عملا صالحا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اللہ نے تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہاں نو نیکیاں بنا دیا ساڈی کر منظور دعا مولا بولو بھی رمضان آ رہا ہے رمضان چ رب نو نا افطاری ٹائم سری ٹائم کتے اللہ وقت دے چھڑے تے پھر کہنا ہے ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا ساڈے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پرود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ جنہیں آئے نہیں اینی ٹھنڈ دے ویچ مولانا ارشد یزدانی صاحب نے اللہ انہاں نو باہ چھڑے آئی اینی ٹھنڈ تے بیٹھے بھی بھوکے نہیں ادھے کو ٹر گئے تے باقی اللہ بیٹھے نہیں بیٹھے بھی بھوکے نہیں ٹھنڈ بھی بڑی آ اللہ تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پرتاؤں دے نو آؤں دیئے آپ حیا مولا اللہ اگے آئیے نا تیرا در چھڑ کے کتے جاواں میں اللہ نو کیا کرو رب بڑی جلدی من دے اینا تے تیری جمن والی ماں نو تیرنا پیار نہیں جنہ میرے رب نو تیرنا پیار ہے رحمت دا 100 درجہ ہے اللہ نے ایک درجہ دنیا ہی تقسیم کر دیتا ہے اسی ایک دوسرے نہ پیار کرنے ہاں اس ایک رحمت دے درجے دی وجہ تو کرنے ہاں حدیث قدسی ہے اللہ اکبر کبیرہ اولاد اپنے ماں باپ نہ ماں باپ اپنی اولاد دے نال خامد بیوی دے نال بہن پائی دے نال پائی پائی دے نال اسی ایک دوسرے نہ محبت کرنے ہاں رحمت دے ایک درجے دی وجہ تو اللہ 99 درجے انہیں اپنے کو رکھے نے جس ماں نو ایک درجہ دیتا ہے سردی دی رات بیٹا پیشاب کردا ہے تے بچے نو چک کے سکی جگہ تے پا دیندی ہے آپ گلی جگہ تے پہ جاندی ہے پھر پیشاب کردا ہے پھر ماں نو چک کے اپنے سینے تے لٹا لیندی ہے تے نال آندی ہے کدی تے سیانا ہو ہی جائے گا جو سیانا ہویا ماں نو پہلو گالاں کڈیاں بول دے نہیں ہن اللہ آندے نے انسان جس ماں نو ایک درجہ دیتا ہے میں رحمت دا
وہ تینو گلی جگہ تے سلانا پسند نہیں کردی 99 درجے میرے کول نے میرے بندے میں تینو جہنم چ جلانا کیویں پسند کرانگا ان رحمتی غلبت غضبی او لوکو میری رحمت جیڑی ہے میرے غصے تے غالب آ جاندی ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا کہہ دیو کی کہ میری رحمت تو نا امید نہ ہو اور رحمت دا مہینہ آ رہا نا کہ جدا پہلا دھاکا ہی رحمت ہے مہینہ بھی رحمت قرآن بھی رحمت بول دے نہیں تے نبی سلطان بھی رحمت تے اللہ خود بھی رحمت جتھے انیاں رحمتاں کٹھیاں انہوں تھے گناہ کو رہی دے میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا آؤ میرے بوئے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ تسی جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں میں تھوڑی ہر ایک معاف خطا کراں میں جنت دے ٹکٹ عطا کراں میری ذات دے سہارے منگ دے رہو میرے کولوں ایویں نہ سنگ دے رہو تو ہور کسے در تے جاویں نہ کسے ہور اگے چولی پھیلاویں نہ رب آندے نہیں میں عطا نہ کراں میں رحمان نہیں اور تمہیں میرے کولوں نہ منگے انسان نہیں تمہیں رب دا در چھڑ کے در در تے جا کے دور دور نہ کرائے گا بول دے نہیں تھوڑے جسم تے اللہ نے کنیاں اکھاں لائیاں جنہ دیا دو نے وہ بولو نا تے جنہ دی ایک کے وہ چپ کارو اکھاں کنیاں نے ہاتھ پیر کنے نے تے کان کنے نے تے سر دو سار کنے نے ایک تیرا سار بھی ایک کے تے جکان واسطے میرا در بھی ایک ہے ایک سار ایک در تے جکدا سونا لگدا ہے در در تے جکدا سونا نہیں لگدا تے جیڑا سر در در تے جکے ہو سر سر نہیں دنیا چ ایک نماز ایسی ہے جدے رکوع سجدہ نہیں ہو کیڑی ہے ہاں نماز جنازہ او دے رکوع بھی نہیں تے اونچی بولو نہ بریلوی سجدہ کردا نہ رکوع کردا نہ دیوبندی کردا نہ شیعہ کردا نہ اہل حدیث کردا کیوں اگے میت نبی دی ہوئے صحابی دی ہوئے بابے بلے شاہ دی ہوئے پیر عبدالقادر جیلانی دی ہوئے بابے فرید دی ہوئے اور جدو میت 4 فٹ تائیں ادھو رکوع سجدہ نہیں جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع دے سجدہ کیوں ہے سجدہ کنوں کرنا ہے اللہ کلے نو کرنا ہے تے نالوں نو کہنا ہے تیرا در چھڑ کے کتھے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو اور دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے اللہ جنہیں بیٹھے نہیں ٹھنڈ دے اندر اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے
तेरियां मिन्नतां पे करने आ मुड़ मुड़ के सिर सुट के ते हत्थां नूं जोड़ जोड़ के एक खैर दा चुटका पा दे तू वाह वाह ते गल बड़ी कमाल बैया थले बैया केड़ी चीज है तेनू गल बड़ी बा कमाल है अल्लाह तेरे दर जिहा दर कोई होर नहीं साडियां मिन्नतां ने तेरे अगे जोर नहीं बेशक बेशक अल्लाह दे दर जैसा दर है कोई दुनिया अल्लाह तेरे दर जिहा दर कोई होर नहीं साडियां मिन्नतां ने तेरे अगे जोर नहीं साडे पापां दी गठरी फोल नहीं एक नजर हया दी पा दे तू नारा तकबीर मुनाज़िर इस्लाम मौलाना हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब ते गल बड़ी बा कमाल तवज्जो मेरे वल अल्लाह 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 तेरे जिहा कोई गफार नहीं रब जिहा गफार है कोई अल्लाहु अकबर अल्लाह देने अत्ताइबु मिनज़ ज़म्बी कमल्ला ज़म्ब लहू आका फरमांदे ने जिस बंदे ने तौबा कीती है इस तरह जिवें उन्हें जिंदगी च कदी गुनाह कीता ही कोई नहीं बेशक बेशक कुल्लु बनी आदमा खत्ताउन व खैरुल खत्ताईन तव्वाबून हर बनी आदम गुनाहगार है लेकिन आका फरमांदे ने दुनिया दा सब तो बेहतरीन गुनाहगार कौन है जिहड़ा गुनाह करदा है ते रब कोलों तौबा करदा है ते गल बड़ी बा कमाल है अल्लाह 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 तेरे जिहा कोई गफार नहीं पापी मेरे जिहा विच संसार नहीं पर तेरे जिहा कोई बख्शन हार नहीं जा बख्श दिता फरमा दे तू वाह माशा रब्बा आन डिगे दर तेरे ते रख आसा फजल गनेरे ते हुन सख्ती न करी मेरे ते मी रहमत वाला पा दे तू आमीन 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 मेरे भाई आइए जरा गौर कीजिए ना मन अमिला स्वालिहम मिन ज़करिन औ उनसा नेक अमल करने वाली बीबी है नेक अमल करने वाला बंदा है फरमाया वाहु व मुमिनुन ते ओ मोमिन भी है फउलाइका यदखुलूनल जन्ना अल्लाह दे ने असी इनू जन्नत च दाखिल करांगे सिर्फ जन्नत च ही नहीं युरज़कून फीहा बिगैर हिसाब असी क़यामत दे दिन इनू बगैर हिसाब तो रिज़्क़ देंगे आइए कुरान दा एक और मुकाम सुन लो अल्लाहु अकबर कबीरा अल्लाह पाक फरमाते ने ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया व मन यअमल मिनस सालिहाती मिन ज़करिन औ उनसा व हुवा मुमिनुन फउलाइका यदखुलूनल जन्नता वला युज़लमून नकीरा कमल कर ले मर्द औरत अल्लाह फरमाते ने असी इन्हों क़यामत के दिन जन्नत च दाखिल कर देंगे और इन्हों ते एक जर्रा बराबर भी जेड़ा जुल्म नहीं किया जाएगा आओ मैं अगे चला कुरान पाक दा एक और मुकाम सुन लो गल्लां बड़ियां प्यारियां ने कुरान दियां मन आमिला स्वालिहम मिन ज़करिन औ उनसा व हुवा मुमिनुन फलनुहयियन्नहु हयातन तय्यबा नेक अमल करने वाला मर्द या औरत अल्लाह पाक फरमाते ने फिर वो मोमिन भी है अल्लाह इन्हां दे नेक अमल करन दी वजह तो इन्हां दी जिंदगी नू असी पकीज़ा बना देने आ माशाअल्लाह बेशक हुण
عمل نیک مرد کردا ہے یا عورت کر دی؟ بیبیاں آئیاں نے بیبیوں تھانوں بھی اللہ نے قرآن چ کٹھیاں رکھے وہ بڑیاں بڑیاں نیک بیبیاں گزریاں نے انیاں نیک کہ اپنا دامن نچوڑن تے فرشتے آسمان دے انہاں دے نچڑے ہوئے دامن نہ وضو کرن. اللہ اکبر. انیاں نیک بیبیاں کہ اللہ نے ایک سورت نازل کیتی جدا نا سورہ مریم ہے, ایک سورت نازل کیتی جدا نا سورہ نساء ہے. ایک بی بی مدین دے علاقے چلی, اللہ نے دی ٹور نو اپنا قرآن بنا کے محمد دے قلب عطر تے نازل کر دیتا. ماشاءاللہ ماشاءاللہ. عورتاں بھی بڑیاں نیک نے, انہاں دی قدر کریا کرو. اگر مائی تو دی قدر کر, اگر پہنی او دی غیرت نو اپنے دل چ رکھ, اگر بیٹی او دی محبت اپنے دل چ رکھ. تینوں پتہ نہیں یہ عورت جدو ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے تے بیٹی بندی, جدو جوان ہوندی ہے یہ پھر بہن بندی, بھراواں دی غیرت بندی. جدو شادی ہوندی ہے خاوند دی عزت بندی. شادی تو بعد جدو اللہ بیٹی بیٹا دیندے نے پھر یہی عورت ماں بندی ہے. جدو ماں بندی اللہ جنت دے قدمہ تھلے نشاور کر دیندا. بے شک بے شک. کتاب القبائر چ امام ذہبی رحمہ اللہ نے ایک بی بی دا واقعہ لکھیا ہے. باب ترک الصلاۃ دے اندر ایک بی بی آندی ہے, آندی ہے موسیٰ جی میرے کو 2 گناہ ہو گئے نے. ایک گناہ اے وے میں بدکاری کیتی ہے, دوجا گناہ اے وے بدکاری تو بعد بچہ پیدا ہویا ہے او دا گلا دبا کے مار دیتا ہے. میں زانیاں ویاں تے میں قاتلہ ویاں. منو ایک گل دسو, تسی اللہ دے نبی ہو, جدو رب نہ گلاں کر دے ہو میری بھی وچ گل کرے آجے, اللہ میرے گناہ معاف کرے گا کہ نہیں؟ نبی موسیٰ جلالی طبیعت دے مالک نے جدو بی بی نے کیا, نبی موسیٰ نے اس بی بی نو تکے مارے اپنے کمرے چو باہر کر دیتا ہے. بی بی ایڈے وڈے گناہ کر کے بھی اجے بھی تو معافی دی طلبگار ہیں, کتے باہر نکل جا پتھراں دا میہ شروع نہ ہو جائے. جدو بی بی نو تکے مارے نبی موسیٰ نے دروازہ بند کر لیا ہے. بی بی نے آسمان نو اٹھایا, آندی ہے مینوں ایک گل دس دے, تیری رحمت وڈی ہے کہ میرے گناہ وڈے نے؟ جے تیریاں رحمتاں وڈیاں نے میرے گناہ چھوٹے نے, پھر وڈیاں رحمتاں والیا موسیٰ دا دروازہ تے بند ہو سکتا ہے پر تیرا دروازہ تے بند نہیں ہو سکتا. بے شک بے شک. آواز آؤندی ہے موسیٰ اس عورت نو کیوں تکے مارے نہیں؟ فرمایا ہے زانیاں تے قاتل ہے. اتو آواز آئی موسیٰ جی میری عدالت دے اندر زانی تے قاتل اتنا بڑا گناہگار نہیں جتنا بڑا بے نماز گناہگار ہے. میری عدالت چ بے نماز دی معافی کوئی نہیں, بدکار دی معافی ہے وے. زمانے دی کنجری پوری رات بدکاریاں چ گزر گئی, سویرے جا رہی ہے ایک کتے دے بچے نو پانی پلایا ہے. اتو آواز آؤندی ہے تیرا جسم پلیت ہے, تیرے کپڑے پلیت نے, جس کتے نو پانی پلائے کتا پلیت ہے, پر مینوں تیری ادا اتنی پسند آ گئی ہے میں تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی. اللہ اکبر. رب بخش دے پر اہی دے کو منگیے تے صحیح. 100 بندے دے قاتل نو نہیں معاف کیتا. جا رہا توبہ کرن جا رہا راج موت آ گئی, اجے توبہ بھی نہیں سو کی تھی. جتے جا رہا نا توبہ کرن راج موت آ. جہنم جنت دے فرشتے آئے نے کہ نہیں؟ جہنم کہنا ہاں کرنا ہے, جنتی کہنا سا. رب نے کہا ٹھہر جو, پہلو زمین ماپ لو, جدھروں تھوڑی ہوئے گی وہ لے جائے. حدیث دے الفاظ نے جدھر جا رہا ادھر زمین زیادہ سی, رب نے زمین نو کیا سنگر جا. ویکھو رب کنے بہانے پاندا تینوں مینوں بخ. مولا بڑا غفور الرحیم ہے, تو رحم کر دیاں ذرا نہ اک نہ ہے.
نافرمانیاں تیریاں اسی کر دے پر تو رحمت دی نظر ہی تک نہ ہے اسی عیب کر دے پاویں تھک جائیے تو بخش دا مول نہ تھکنا ہے بے شک بے شک بولو وہ رب العالمین معاف کردا ہے کہ نہیں پر سانو معافی منگن دی جاج بھی تے ہونی چاہیے اور بلیاں ٹھلیاں چڈنا تے اکھاں دے وچوں کو آنسو کڈ تو دی رحمت ویسے ہی جوش چ آ جانی ہے بول دے نہیں واہ وہ دی رحمت ویسے ہی جو جوش چ آ جائے گی لیکن میرے بھائی مسجد چون دی ضرورت ہے اے رمضان آ رہا ہے ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا بندیا سب کم چھڈ دے جو ہے فضول دا لگ گئی ہے منڈی ویکھو کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی ٹیر تے امبارے ہوئے لوٹ لو پیارے ہو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہیں ہاریاں منیا نہیں کہنا اونا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا تے گل بڑی با کمال کر دینے اللہ اکبر کبیرہ رمضان دے روزے تیرے میرے تے فرض کر دیتے گئے نے اللہ اکبر کبیرہ یہ رمضان اللہ دی عدالت تیرا میرا شفارشی بن جائے گا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے 10 مومنا تینو گھاٹا تینو کادا ہے روزہ رکھ کے تے کم کرینا فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے ایک گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے ایک خوشی شام ویلے روزہ جدوں کھول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا دجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا اوے جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جھول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا اس واسطے میرے بھائی من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ یرزقون فیہا بغیر حساب ایتھے بھی اللہ نا ہن مرد تے عورتاں دا ذکر کر رہے ان المسلمین والمسلمات ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما
مسلمان مرد تے مسلمان عورتاں، مومن مرد تے مومنہ عورتاں، فرما بردار مرد تے فرما بردار بیبیاں، سچ بولن والے مرد تے عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں بیبیاں، اللہ کولوں ڈرن والے مرد تے ڈرن والیاں عورتاں، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں بیبیاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں۔ من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار مئات عام، من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا، جڑا بندہ ایک نفلی روزہ رکھدا ہے، اللہ پاک اس بندے نو اللہ دی رضا واسطے ایک نفلی روزہ رکھیا ہے، اللہ اس بندے نو 100 سال دی مسافت جنہ جہنم کولوں دور کر دیندے نے۔ یہ نفلی روزے دا اجر دس رہا، فرضی دا نہیں بول دے جیڑا بندہ ایک روزہ رکھ دے اپنے اللہ نو راضی کرن واسطے، اللہ انو 70 سال دی مسافت جنہ جہنم کولوں دور کر دینے۔ حدیث نمبر 3، جیڑا ایک روزہ رکھ دے اللہ دی رضا واسطے، اللہ اس بندے نو ایک خندق کڈی کی ہوئے، فرمایا کما بین السماء والارض، جنہ زمین آسمان دا خلائے ایڈی وڈی خندق ہے، اللہ اس بندے نو خندق جنہ جہنم کولوں دور کر دیندے نے۔ تے فرضی روزے دی واری آئی، اللہ فرماندے نے میرے فرشتے او تے نفلی روزہ سی، او دا اجر تے تسی لکھ لیا ہے، پر فرضی روزے دا اجر تسی نہیں لکھ سکدے، تھوڑیاں کلماں ٹوٹ جان گیاں، سیائیاں مک جان گیاں، لیکن فرضی روزے دا اجر نہیں لکھ سکو گے۔ یہ فرضی روزہ رکھن والا قیامت نو آئے گا، الصوم لی وانا اجزی بہ، میں اس بندے نو اے دے روزے دا اجر میں رب خود ہی عطا کراں گا۔ اس واسطے میرے بھائیو اللہ دے سامنے راتاں آ گئیاں نے رب نو منان دیاں، یہ کتے زندگی ضائع نہ کر بھئی، پتا ہے ہی کہ جدو ٹر جانا ہے پھر واپس آنا بولو، بڑے بڑے چلے گئے، جیڑا گیا ہے وہ آیا نہیں، جیڑے ٹر گئے نے انہاں کو اساں جانا ہے انہاں ساڑے کو۔ بندیا تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندیا تو اپنی گل بڑی با کمال، جنہ نال ٹردا سیں تو ہک تن کے، اج قبرانو لے چلے تینو جنجی بن کے، اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے، بندیا تو اپنی گل بڑی با کمال، لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، تیری اے اوقات نو پہچان لے۔ بولو یہی اوقات ہے نا؟ اللہ اکبر کبیرہ، تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں، مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں، کفن دی چٹی جئی سگات نو پہچان لے۔ پتا ہے جی زمیندارو اے جڑے مال کٹھا کیتا جے تے تھانوں کفن بھی لبنا کہ نہیں؟ کفن چ بھی شک ہے، قبر چ بھی شک ہے، موت برحق ہے۔ واہ صحیح بات۔ وہ شیخ داود سی نا تو دا منڈا وہ ٹائی ٹان ویکھن واسطے تھلے گئے سمندر چو، سمندر چ رہ گئے نا اج تک لبے ہی نہیں۔ اللہ پیچھے انیاں وڈیاں ملاں تے فیکٹریاں
اپنی کمائی چو نہ کفن ملیا نہ قبر ملی کفن چ شک کے قبر چ شک کے موت برحق کے میں ویکھیا کپڑے دیاں ملاں دے مالکاں نو جان لگیا 2 گز کپڑا بھی نہیں لبا کس دولت تے مان کر تے کس اولاد تے مان کرنا جدے واسطے حلال حرام دی تمیز ہی نہیں کردا بول دے نہیں اولاد واسطے بندہ بھیناں دے حق ماردا ہے اولاد واسطے بیٹیاں دے حق کھو کے دے بیٹیاں نو دیندا ہے بھرا دی زمین تے قابض ہو کے بیٹھا ہے کوئی کسی دی دکان تے قبضہ کر کے کدے واسطے کس چیز واسطے اولاد واسطے انہاں واسطے حرام کٹھا کر کے ٹر جا اگے حساب تو دینا ہے انہاں نہیں دینا تیرے پیچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے اس واسطے میرے بھائی شیخ القرآن فرمایا کرتے سن رحمہ اللہ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے یہ تو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے جا ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے ایتھے قبران دے ٹھیر او چیرے نی دس تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڈی لگی توڑ نبا اللہ ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے اس واسطے میرے بھائی زندگی قلیل ہے اگے سفر بڑا طویل ہے زندگی تھوڑی ہے اگلا جڑا سفر ہے دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے او دی فکر کرو نبی علیہ السلام نے فرمایا سی ابو ذر جدد السفینۃ فإن البحر عمیق ابو ذر اپنے عملہ دی کشتی تیار کر لے آخرت دا سمندر بڑا ڈونگا ہی تو اس واسطے اللہ سنو آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے اور رمضان دیاں رحمتاں اور برکتاں نو اللہ سمیٹن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ اے اج دے پروگرام نو ساڈے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے